ما فی السماوات وما فی الارض وان تبدوا ما فی انفسکم اور تخفوه یحاسبکم بہ اللہ فیغفر لمن یشاء ویعذب من یشاء واللہ علی کل شیء قدیر۔ اے مغفرت میرا اختیار ہے، میں جنوں چاہاں معاف کرا، جنوں چاہاں نہ کرا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیارے بھائیو، اللہ جے حور نہیں معاف کرنے والا ہے تے آمنہ دلال فرماندے نے مالک کائنات دا الہ ہے۔ اے میرے پیارے بندو، اگر تہاڈیاں غلطیاں جڑیاں اے ساری زمین بھر جائے تہاڈے گناہاں دے نال، تہاڈیاں غلطیاں دے نال، تہاڈے کرتوتاں دے نال اے ساری زمین بھر جائے، اگر تسی ساری زمین بھر کے گناہاں دی لے کے آؤ گے لَأَتَيْتُهَا بِتُرَابِهَا مَغْفِرَةً۔ اللہ فرماندے نے جنی گناہاں نال بھر کے لے کے آئے ہو انی مغفرت تے معافی نال بھر کے واپس کر دیاں گا۔ اے جنی زمین گناہاں نال بھر کے لے کے آئے ہو اُنّا ہی میں معافی۔ اللہ اکبر۔ اب تسی ویکھیا بیچن والیاں نوں کسے کو پیسے نہیں نہ ہوندے تے او گھر دی بی بی جڑی نہ کوئی برتن کولا دانے دا بھر کے دے دندی ہے کہ جا کے اونوں کہے دانے لے لا تے او جڑا کوئی پھل کوئی فروٹ جو بھی ہے او جنہ کئی دفعہ بھر کے دیندا اوناں بھر کے واپس کر دیندا ہے۔ اللہ فرماندے نے جنہ گناہاں دی زمین دا کھٹا بھر کے لے کے آؤ گے اوناں مغفرت میرے کو زیادہ لے کے جاؤ گے۔ ایک حدیث پاک میں سیدنا ابو ہریرہ فرماندے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے فرمایا اگر زمین تو رکھ کے اسمان دا سارا خلا گناہاں دے نال بھر جائے گا، تہاڈیاں گلاں غلطیاں نال بھر جائے گا تے آمنہ دلال فرماندے نے اللہ پاک کو توبہ کرو گے اللہ پاک تہاڈے تے مہربان ہو کے گناہاں نوں معاف کر دے گا۔ ایک حدیث قدسی ہو سن لو، خالق کائنات اعلان فرماتا ہے یا عبادی انکم کنتم تخطئون باللیل والنہار انکم کنتم تخطئون باللیل والنہار۔ کرو ہاں غور اپنی زندگی تے، پھیرو ہاں اپنی منجی تھلے سوٹی تے جانکو ہاں اپنے گریبان چے تے پھر پڑھو ہاں حدیث قدسی دا جملہ یا عبادی انکم کنتم تخطئون باللیل والنہار۔ اے میرے پیارے بندیو ویکھو، اے میرے پیارے بندیو اللہ اکبر تسی غلطیاں کر دیو رات بھی تے دن بھی۔ اللہ اکبر خطا دا لفظ چھوٹے تے چھوٹے گناہ واسطے بھی آندا تے بڑے تے بڑے گناہ واسطے بھی۔ انکم کنتم تخطئون باللیل والنہار۔ رات دن میری نافرمانیاں کرتے ہو، رات دن غلطیاں تے گناہ کرتے ہو۔ اے میرے پیارے بندیو تسی رات دن گناہ کرتے ہو، اس تو بعد اگر تسی میرے کو معافی منگ لو اغفر لکم میں تہاڈے سارے گناہاں نوں معاف کر دیاں گا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم پیارے بھائیو غلطیاں نوں معاف کرنے والا اللہ جے، اس واسطے نوح علیہ السلام نے رب دا نام ذکر نہیں فرمایا۔ ہر ایک نوں معلوم ہے گناہ کون معاف کر دے، فرمایا یغفر لکم من ذنوبکم، فرمایا کہ میری دعوت قبول کرو اللہ تہاڈے سارے گناہاں نوں معاف فرما دے گا۔ اللہ تانوں موت تک امن تے اطمینان دی زندگی عطا کرے گا، تانوں مہلت اللہ عطا فرما دے گا۔ اللہ اکبر۔